الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء سید الانبیاء والمرسلین وعلى آلہ الطیبین وأصحابہ الطاہرین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایتھا النفس المطمئنۃ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ حمد بے حق مر خدائے پاک را آنکھ ایمان داد مشت خاک را ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بعد از حمد و ثنا درود بحضور سرور انبیاء احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا
کریم آقا دے حضور ہدیہ عقیدت و محبت پیش کرن تو بعد اج دی اے محفل پاک ایصال ثواب دے عنوان نال احسان اللہ دے والد گرامی دے دعا اور ایصال ثواب واسطے انعقاد پذیر ہے۔ رب ذوالجلال سب دی حاضری نو قبول فرما کے سب دا آنا قبول فرما کے اور جو ان گھر والیاں نے اہتمام کیتا ہے، انتظام کیتا ہے کہ تلاوت، نعت خوانی اور ذکر و اذکار دا، رب تعالیٰ اس نو قبول فرما کے تو انہاں دے والد گرامی بالخصوص اور جتنے گھر وچوں فوت ہوئے نے بالعموم انہاں ساریاں دی بخشش فرمائے، اور ساڑھے سب دے ماں باپ دی بھی اللہ کریم بخشش و مغفرت فرمائے۔ ساڑھے اساتذہ، ساڑھے بزرگ، ساڑھے شیوخ جتنے بھی فوت شدگان نے اللہ سب تے کرم فرمائے۔ عزیز من، قرآن مجید برہان رشید رب ذوالجلال نے انسان دے نفس دی ایک حالت نو بیان کیتا۔ نفس دیاں دو قسماں نے، ایک ہے نفس امارہ، ایک ہے نفس مطمئنہ۔ اے انسان دے وجود دو ایسیاں چیزاں نے، دو ایسے پرزے نے جڑے اپنیاں اپنیاں ڈیوٹیاں سر انجام دے دے۔ ہے ایک کی چیز بعد حالتاں وچ اے نفس امارہ ہوندہ ہے، بعد حالتاں وچ اے نفس مطمئنہ ہوندہ ہے، یعنی نفس دو نہیں، حالتاں دو نہیں ہوتی، نفس ایک ہے۔ انسان دے وجود ایک ہی نفس ہے جڑیاں دو حالتاں اس دیاں ہوندیاں نے۔ بعد اوقات جدو نفس سیدھا نہ ہوئے او بندے دے اندر خواہش پیدا کرتا ہے، غلط خواہش۔ جدو نفس سیدھا ہوئے او خواہش پیدا کرتا ہے اچھی خواہش، یعنی نفس دا بنیادی کام میں انسان دے وجود خواہشات پیدا کرنی۔ آپ سب احباب اس اگر میسج نو غور نال سن لو گے تو نفع ہوئے گا۔ درمیان کچھ گلاں ایسیاں بھی ہوندیاں نے جنہاں تو پھر بندہ محظوظ ہوندہ ہے، کچھ چیزاں سمجھن والیاں ہوندیاں ہیں، کچھ لطف اٹھان والیاں ہوندیاں ہیں، کچھ سمجھن والیاں ہوندیاں ہیں، کچھ عبرت والیاں ہوندیاں ہیں۔ ایک ہی شے وے او دا کم خواہش پیدا کرنا ہے۔ جے ڈنگا ہوئے تے خواہشاں غلط پیدا کرتا ہے، سیدھا ہوئے تے خواہشاں سیدھیاں پیدا کرتا ہے۔ نفس دی ڈیوٹی ہے انسان دے اندر خواہش پیدا کرنا۔ حضرت سلطان العارفین سلطان بہو رحمت اللہ علیہ اپنی کتاب انفاس العارفین دے اندر فرماندے نے کہ نفس بچے دی طرح ہوندہ ہے۔ نفس بچے دی طرح ہوندہ ہے، جس طرح بچہ نہ سمجھ ہوندہ ہے او چیزاں بھی منگدہ ہے جیڑیاں صحیح نہیں ہوندیاں۔ مثلا تسی چھوٹے بچے اگے اگ بھی کرو تے انہوں نفع نقصان دا نہیں پتا، اس او دے حالات کرنا ہے۔ انہوں نہیں پتا کہ بجلی دی تار ساڑھے واسطے نقصان دے، کیونکہ وہ اجے بچہ ہے۔ تو بچے نو تربیت دین دینے ماں تے باپ، وہ ان سدھار دینے، ان تربیت یافتہ کر دینے، ان سمجھان دینے۔ جدو وہ سمجھ جائے ادو بچہ تربیت یافتہ ہو جاندہ ہے۔ اسی طرح انسان دے وجود نفس
ہے بچے دی طرح. بہو فرماندے جویں بچے نو ماں تے باپ سکھاندے ایویں بندے نو اپنے نفس نو سکھان واسطے جس استاد دی ضرورت ہوندی ہے انہوں مرشد آندے. آپ نو سمجھ آگئی حضرات؟ او جڑا نفس نو کنٹرول کرن دی جاچ سکھیندا ہے اور نفس نو سیدھے راستے تے لیندا ہے اوہی مرشد ہے. سمجھ آگئی آپ نو؟ ماشاءاللہ. تو ثابت کی ہویا کہ مرشد دا مطلب ہے کہ او نفس نو تربیت یافتہ کرے، آداب سکھائے، نفس نو با ادب کرے، با شعور کرے. نفس با شعور کی میں ہوندہ ہے او دے وچ پھر مختلف مراحل نے. استاد جیسے چاہے وہ ویسے سکھائے، اس نو سکھائے، اس دی تربیت کرے، اس نو سدھی لین تے چلنا سکھائے. میں مثال اکثر دیندہ ہوں اپنی تقریراں وچ گفتگو دے دوران کہ جدو تسی جٹ منڈی تو ایک ڈگا خرید کے لے ہوندے وہ بچہ ہوندہ ہے، ان لین تے ٹرنا نہیں ہوندہ ہوندہ کہ اوڑ تے سدھیاں کی میں ٹرنا ہے. ان اے ہوندہ نہیں نہ ہوندہ ہوندہ، او انٹرینڈ ہوندہ ہے، او نفس ہوندہ ہے جے امارہ. پھر جدو جٹ انہوں لے ہوندہ ہے تو ان پنجاڑی ویچ پہندہ ہے، پھر او ان ٹرینڈ کردہ ہے. ٹریننگ دے دوران او جڑے وچھے ہوندے نے او کدی سجے بھی ہو جاندے نے، کدی کھبے ہو جاندے نے، کدی حل توڑ دیندے نے، کدی کچھ خراب کر دیندے نے. لیکن تھوڑا جائے دن گزر دے نے تے او جٹ اس ڈنگر نو انج سدھیاں کر دیندہ ہے کہ او صرف پچھو اشارہ کردہ ہے، او اس سے ویلے مڑ جاندہ ہے. جتھو اس موڑنا ہوئے اتھو مڑ جاندہ ہے، جتھے اس روکنا ہوئے اتھے روک جاندہ ہے. او اتا آکھے تے اتا راندہ ہے، تھلے آکھے تے تھلے راندہ ہے، روکے تے روک جاندہ ہے، ٹورے تے ٹردہ ہے. اور لین جڑی اوڑے او دے تو ایک اینچی بھی تسی ویکھو تے او ایدے تے ایدے نہیں ہوندہ. کی ہویا ہے؟ اس ڈنگر دے مرشد نے ان ٹرینڈ کیتا ہے. اس ڈنگر سی نا عقل والا، ڈنگر عقل والے نہیں ہوندے، جانور غیر ذویل عقول ہوندے نہیں اصطلاح دے اندر، یعنی انہیں عقل نہیں ہوندہ لیکن ہے بے عقل. پر جدو انہوں مرشد ملیا ہے نا اس بے عقل نو بھی لین تے ٹرنا سکھا چھڑیا. وہ جٹوں دا مرشد ہے. ہن تسی آکھ سو باسی بھی سارے مرید تے آیا تے باوی ایک نہیں سیدھا دن دے. فرق کی ہے؟ بھائی صدنے ہیں نا اس میں بھئی وہ بھی سیدھا کوئی نہیں دین دے تو مرید بھی ہیں، مرشد رکھنے ہیں. فرق پتہ کی ہے؟ اتر فرق ہے وے کہ اوس دی جین نات پھاد لئیے نا تے جن اوس پھڑائیے اوس پھر وہ دی تابع داری کی تھی. اسے نہیں آکھیا بھئی ادھی رات سون دا ٹائم ہے تے ہون کیوں اٹھایا ہی؟ میں ساری دنیا جو ستی پئی ہے رات ادھی ہے جی اذان بھی نہیں ہوئی تے تو میں نے اٹھا لیا ہے تے میں نے نار لالی تیا نے ہڑوا نہیں. اس نا نہیں کی تھی اسے کہے جے یار ادھی راتی اٹھایا تے ان مان جو لیا ہے اندے ہاتھیں جو پڑا چھڑیے ہون نہیں بولنا. بھائی سمجھ آ رہی ہے حضرات کے نا؟ اے تو انا میں تصوف پہ سمجھائے نا تے ایڈا سوکھا کر کے تصوف نہیں بندے سمجھا سکتے. صوفیزم جڑا ہے وہ تو ایڈا آسان کر کے سمجھا رہے ہیں. اللہ دے فضل نال تو اس تو ہن تواڈے پیڑی وچ جا کے میں تواں ول سکھانے ہاں مڑ اس تو اگا ہن اور کتھے جا کے تواں دسیے پانچ گل. کتاباں چوں تے نکل آئے ہیں، کتاباں چ نہیں، کتاباں چ گل کری دی جو اور ہن یہ کتاباں چوں نکل کے تے تواڈی پیڑی وچ کھلوتے ہیں تے اس ونڈ وچ تواں سکھا رہے ہیں کہ اے کام میں مرشد دا. توجہ ہے؟ جدو انہیں
ਸਾਈਂ ਨੇ ਆਖਿਆ ਨਾ ਬਈ ਐ ਪੰਜਾਲੀ ਦੇ ਵਿੱਚ ਹੋ ਤੇ ਉਸ ਇੱਕ ਹੱਦ ਲਾਈ ਉਹ ਜਿਹੜੀ ਉੱਤੋਂ ਪੈਂਦੇ ਉਹਨੂੰ ਕੀ ਸੱਦੇ ਹੋ ਉਸ ਉਹ ਹੱਦ ਲਾਈਏ ਇਹ ਦੋ ਇਦੇ ਨੂੰ ਹੁਣ ਸਿਰ ਕੱਢਣਾ ਤਵੱਜੋ ਹੈ ਇਹ ਹੱਦ ਦੇ ਮੁਰਸ਼ਦ ਦੀ ਤਰਫੋਂ ਮੁਰੀਦ ਤੇ ਬਈ ਇਹ ਹੱਦ ਇਹ ਦੋ ਇਦੇ ਨਾ ਜਾਈ तेरा तेन सिखाना मेरी जिम्मेदारी है पर ये दो इदे ना होनो भी नहीं ना हुंदा ते जे होवे तो पिछलियां कोल सोटा भी हुंदा है बजे इदे इदे होवे तो साईं उस पिछों सोटा भी रख देन भाई इहनूं इत्थे रखो सीधा करके अजीज ये ही असल चीज है असीं मुरीद हो जाने मुरशद सानू मुरीद बना लेंदे ने लेकिन ना असी कदी पंजाली विच गए ना असा कदी नत फदाईए बस सन टुरना सिखाओ ते असी जदों साल बाद मिलीए उदों आने बस सन घर बैठे अनट्रेंड करे खा तवज्जो है सो घर बैठे ट्रेंड नहीं होवीदा किसे कामल कोल जाके कुछ घड़ियां गुजारनियां पौंदियां अस जाने बस सन ट्रेन भी होवे ते सन बिल्कुल होवे भी कुछ ना ते सन हथ भी कोई ना लाए ते सोटी भी सन कोई ना विखाए ते साडे अगे हद भी कोई ना लाए ते बस हुण असीं मुरीद हो गए सानू तुसीं बिल्कुल सारा राह इत्थे बैठिया सिखा छड्डो ऐसा नहीं हुंदा बुजुर्गों दी तारीखां पढ़ लो असी एडे काबिल तो नहीं ना जितने बाबा फरीदुद्दीन गंज शकर काबिल है तो इतना अरसा जंगलों में काठ की रोटी गले च पा के क्यों फिरते रहे है वो डगे न सीधियां करते पे है भाई इन ट्रेन देनी है इन ट्रेंड करना है इन दे वट करने ते सीधियां करना है बस ए काम करना पड़ता है असी घर बह के ते आने बई असी जाना भी कोई नहीं ते असी इत्तिबा भी नहीं करनी ते नाल टुरना भी कोई नहीं किसे बंदे पूछया उठ तू किसे पूछा अब तू जो एडा वड्डा है बई तेनू उतां सिर करके वेखना पौंदा है ते निक्का सारा बंदा है इंदे मगर मगर टुरदा रहना है इन नत फदा छड्डिया ये कीता की या नकेल तेरी दे हथ हो सके गल इंजी है पर जदों दी इन फदाई ये मौज बड़ी है की हो सके ना कदी किसे तू पूछया है केड़ा राह है ना कदी थड़ुका वहां चुप करके दे पीछे टुरदा रहना जदों भी गया तोड़ मंजिल ते अपने ना कोई चोर पौंदा ना डाकू पौंदा ये नथ फदान दा फायदा होया है अपड़ दा तोड़ असी आने मुरीद हो गए साडी नथ ते हाथ कोई ना धरे वो असी अपने अब्बे भी नहीं पता तुसी पीर केड़े बाग दी मूली हो समझ आइए कि कोई ना गल तो फिर ट्रेनिंग नहीं हुंदी लैन ते टुरना नहीं आउंदा इस तो बंदे भटकते रहंदे सारी जिंदगी उन्हें किसी नाल वक्त ही नहीं गुजारिया किसी दी इत्तिबा करना सीखे ही नहीं किसी दी गल मननी सीखी नहीं किसी दी इत्तिबा विच आई नहीं अपनी मर्जी करना है तो फिर भाईया तू की कीता फिर तेनू निस्बत जरूर हासिल है क़यामत वाले दिन तेनू अपने मुर्शद नाल खलोना नसीब होवे लेकिन तू मुर्शद दा कमा हक्को हो फायदा ना उठा सकियो चंगा शागिर्द नहीं साबित होया ये भी मैं नहीं आंदा भी जेड़े इस तरह हुंदे ने उन्हां नूं फायदा कोई नहीं उन्हां भी कोई फायदा हो ही जाना है कोई नफा उन्होंने भी हो ही जाना है नफे तो खाली वो भी नहीं जेड़े भावें साल बाद मिलते हैं कोई नफा उन्होंने भी है लेकिन वो कामयाब शागिर्द ना ठहरे उन्होंने क्लास दाखला लिया पढ़िया कोई ना बस वो मास्टर की मेहरबानी है जे चाहे तो एवं नंबर ला के भी किसी की सिफारिश नाल पास कर छड़े असी पढ़न वाला काम ना कीता अजीज़े मन असल मुर्शिद दा मतलब ये होंदा है कि जदों बंदा सालिक होवे मुरीद होवे शागिर्द होवे तो जो साईं पढ़ाण उंज पढ़े फिर वो पढ़ा के जदों सीधा करनगे फिर लैन सीधी रहेगी फिर डिंगी नहीं होगी उसनों जदों डिंगा होवे ते नफ्स अम्मारा सदे जदों कोई उन सीधियां कर देवे फिर नफ्स मुतमइन्ना हो जाता है
اس نفس دی اللہ پاک نے قرآن پاک وچ مثال دے کے گل کی تھی، فرمایا یا ایتھا النفس المطمئنہ. او پھر جدو نفس دنیا تو جاندا ہے نا تو چونکہ سکھیا ہوندا ہے، پھر فرشتے آ کے او دے نال کوئی کسی قسم دی سختی نہیں کر دے، بلکہ کول کھلو کے میت دے فرما دے یا ایتھا النفس المطمئنہ. اوے بولی تے لگیا ہویا، وہ بولی تے اگے لگا ہوندا ہے نا، کہندے نے ارجعی الی ربک راضیۃ مرضیہ، رب راضی ہے تیرے تے، ہن رب دی رضا دی طرف لوٹ. مرنا تے سب نے پر اکو جہا نہیں مرنا. کچھ مرنے والے ہوندے جنہاں تے ملک الموت آ کے کھلوندا ہے تے روح پورے جسم وچ پھیل جاندی ہے، ڈر تو خوف زدہ ہو کے روح پھیل جاندی ہے، انہوں پتہ ہوندا ہے میں عذاب دی طرف جانا ہے. تے وہ جدو پھر پھیل جاندی ہے تے فرشتے اللہ دی عطا کردہ طاقت نال اس نو پھر کھینچ دیں، اور وہ پھر بڑی بڑی تکلیف دے مرحلہ ہوندا ہے. تے جدو او نفس مطمئنہ ہو جائے، نفس اللہ دی رضا تے راضی ہون والا ہو جائے، تو پھر انہوں ایسا نہیں ہوندا، بلکہ او دے کول کھلو کے آکھیا جاندا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک، اے نفس مطمئنہ، اے کامیاب شاگرد اپنے رب دی طرف لوٹ. تو روح خود بخود وجود چو نکل کے ایتھے آ جاندی. روح داخل بھی نک دی طرف ہوندی ہے تے نکل دی بھی ایتھے ہی، وہ ایتھے آ جاندی جدو اس جگہ تے. تو جنت وچوں سفید حریر دا کفن لے کے فرشتے آئے ہوتے ہیں، او پھر اینج کر دیں تے اس روح مبارک نو او دے اندر کفن دے لیں دیں، روحانی کفن. اور جدو پھر وہ لے کے نکل دیں تے او بندہ ہس رہا ہوتا ہے. اقبال فرماندے نشان مرد مومن باتو گویم چو مرگ آیت تبسم بر لبے اوست. جس ویلے بندہ مومن نو موت آوے تے او دے لباں دے اتے تبسم ہوندا ہے، وہ ہس رہا ہوندا ہے، وہ پھر ہس رہا ہوندا ہے. جس وقت وہ دی روح لے کے نکل دینا تو پہلے آسمان دے فرشتے پوچھتے نے یار اج کون فوت ہویا ہے، بڑی خوشبو آ رہی ہے. مرن بھی تے اکو جہا نہیں نا، کچھ بندیاں تے مرنا ہے تے روحانی دنیا وچ انہاں دا بڑا پروٹوکول ہونا ہے. کون فوت ہویا ہے؟ انہاں آکھنا جی فلاں آدمی فوت ہویا ہے، بھائی بڑی خوشبو آ رہی ہے. انہاں آکھنا فلانا اللہ دا پیارا فوت ہویا ہے تاں خوشبو آ رہی ہے. تے جے ہویا دوسری قسم دا بندہ تو انہاں آکھنا ہے کون ہویا جے بڑی بو آ رہی ہے، پوری پہلے آسمان تے بو پھیل گئی ہے، کون مریا ہے؟ تو انہاں کہنا ہے فلاں گناہگار مر گیا ہے، وہ دی روح لے کے جا رہا تاں بو پھیل رہی ہے. انہاں دیاں قبرائیں چو بھی بو ہوندی ہے تو انہاں کولوں بھی بو ہوندی ہے. تے جڑے درود شریف پڑھ دے انہاں دیاں قبرائیں چو بھی خوشبو ہوندی ہے، انہاں کولوں بھی خوشبو ہوندی ہے. عزیز من یہی تے چیز ہے جس نو سمجھانا مقصود ہے. اے ساڈے جڑے دنیا دا ماحول ہے نا، دنیا جڑی اسی جتھے رہنے ہاں، میں مثال اکثر سنگیاں سمجھاتا رہنا. میں ایک باری حج کیتی ہے، جدوں میں حج کرن گیا نا، وہ کچھ بچے جڑے نے انہاں نو اس چیز دا پتہ ہے، اتھے کے منظر ویکھی دا دنیا داری دا. دنیا دار ہوندے نا، دنیا دار لوگ. اسی جدے کول ایک قلعہ ہے، وہ آندہ میں دو بناواں، دو والا تینہ بنانے بجے سارے بندے دنیا دے مال پیچھے سی سارے بجے ہاں، نسے ہاں، پجو ہے، کٹھا کرو ہے، بناؤ ہے، بناؤ ہے، بناؤ ہے. جے کوئی کسے تو پوچھئے بیلی تو یار ملیا کدی نے، تو آندہ جی منجی پہ لینے ہاں. منجی لا لین تو پوچھئے ملیا کدی نے، تو آندہ جی کنک پہ لینے ہاں. یعنی بندیاں ملن دا ٹائم کوئی بڑے رجے نے، ایک دوڑ لگی. جبکہ میں آنا کہ یہ دنیا تا ایک راستہ ہے، جانا اسی کدے اور دے راستے تے تھوڑی دیر واسطے ٹر رہے ہیں. مسافر جتنا سامان تھوڑا رکھے سفر سوکھا کٹیندہ ہے. اسی کیسے مسافر ہاں جڑے ساریاں تو بڑا کٹھا کیتی ہونے ہاں، ایک بریف کے ساڑے سر تے، ایک ایس ہاتھے چے، دوجے ایس ہاتھے چے، ایک کرسی کانڈ تے دریا ہے تے اور بھی کو دیوے تے تھی آنے بھی ساڑے ہوتے یہ گندھار چھاڑا. مسافر ہاں سی مال اور کٹھا کرنا چاہنے ہیں، باہر اور بدا رہے ہیں. ایک براب سویرے جاندہ ہے تے بننا پتلا کارے ہوندہ ہے،
وہ اصل دے اندر اپنے ال دنیا نو سدنا چاہتا ہے. وہ بننا اپنے والوں چنگا ڈھیر سارا وڈ آتا ہے ارا آ جاتا ہے سویرے دوجا جاتا ہے وہ اتنا وڈ کے پر اپنے ال کرنا چاہتا ہے. کدی بننے وڈیا بھی پیڑیاں وڈیاں ہوئی ہیں. بندے کیوں وڈتے اندر والا نہیں مطمئن ہون دینا. میں ارا تھوڑی جی میرے حل ہو جائے یہ اصل دے اندر ہرس و حوث ہے. وہ میں دستا پیا ہونا کی ہے یہ اتھے حج تے منظر نظر آتا ہے باس حلے ہے کی اتھے اللہ وکھائندہ ہے منظر. جدو عرفات حج پڑھی دیئے نا تے اتھے کنٹینر کھڑے ہوندے نا. کنٹینر بڑے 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 ٹرک لمبے انہاں وچ جوس انہاں وچ بوتلاں دودھ آئس کریم دہی فروٹ چاول ہر چیز دے بھرے ہوندے نے. دنیا دار دی مثال ہے وہ جان دن کیوں نہ دن پائی جی ایک 7 اپ دیا ہے وہ پورا کاٹن چاہ کے تیان دن حاجی صاحب ہے لے لے. حاجی صاحب بڑے خوش ہوندے نے. ہن اوتھے ایک ہوندا ہے 8 کپڑا تے ایک اتے کپڑا ہوندا ہے نہ جیب ہوندی ہے نہ اور کوئی شے ہوندی. حاجی صاحب مڑ جڑا اتے کپڑا ہوندا ہے اون لا کے وچھیندے نے چاہ تے اوہرا دیاں ہوندے وچ رکھ دے. اگاں تھوڑا جہا ہوئے تھے اگے ایک اور ٹرک کھڑا سی وہ دے جوس پیا بنیندا انہاں کہ ایک دے ویا انہاں کہ حاجی صاحب ہے پورا کاٹن ہی چال. حاجی صاحب وہ کاٹن بھی وچ رکھ آئے اسی حج کرنا سان پتہ ہے اسی سفر بھی کرنا ہے اسی اگاں جانا ہے اتھے رانا کوئی نہیں گڈڑی بھر لئی. اگاں گئے انہاں کہ سیب لینا ہے لیاؤ جی. اگاں انہاں کہ بریانی لینی ہے لیاؤ جی. او جی اسی گڈڑی چنگی بھر لئیے تے سر تے رکھ لئیے تے آکھیا بھی آج بڑا موج انج بندے اتھے کر دے نے. اچھا وہ جی ٹر پوندے پھر اتھے ٹرنا ہوندا ہے بھیڑ بڑی ہوندی ہے. وہ پھر حاجی جوس پیندے بھی بڑا نے چونکہ پینا ایک عمل ہے تے عمل تو بعد پھر دا رد عمل آندا ہے. اور رد عمل واسطے واش روم کو نہیں اتھے ہوندے کدی واش روم ہوندے پانی کو نہیں ہوندا پانی ہوئے تے بجلی کو نہیں ہوندی تے او پھر حاجی اتھے پریشان ہوندے تے اتو باہر ادو گرمی پھر جدو اس دنیا دار حریص نو گرمی لگ دی ہے نا تے او پھر گڈڑی لیندا ہے تھک کے. وہ آندا ہے حاجی صاحب اے بریانی لینی آندے نہیں بھائی دوجے آندے نہیں بھائی. وہ پھر ایدو ایدو اپنے لو ویندا ہے بھی اندر جاندی ہے اندرو آواز ہوندی ہے نہیں. وہ پھر اس لئے بریانی ہے جے رکھدا ہے گڑڑی دوجی سر تے چاہ لیندا ہے. میں جو لسی دیاں بوتلاں مول خریددا رہاں تے پیپسی دیاں آج فری لبھی ہیں. تھوڑا جہا ٹلدا ہے اور تھک پوندا ہے وہ مڑ گڈڑی کھولدا ہے تے کچھ فالتو چیزاں جڑیاں اون مڑ لگدا ہے کہ یارا پیپسی سستی ہے کڈ چھڈو دو دریا ران دیو. وہ پھر وہ کڈ کے تیگاں کردا ہے بندے نہیں لیندے تو اس فٹ پاتھ تے رکھ کے تھوڑا جاگا منات وہ عرفات تو ٹردا ہے تے مزدلفہ جاندیاں تک اپنا بھی کاکھ نہیں چھڑدا تے گڈڑی وچ بھی کاکھ نہیں چھڑدا. یعنی آپ وہ تھک پیا ہوندا ہے تے گڈڑی اس بندیاں دے دو کہ خالی کر لئی ہوندی ہے. اس بندے دی مثال ہے دنیا دار دی. اسی دنیا دا مال کٹھا کر کے گڈڑی چائی جانے ہیں بھاری کیتی جانے ہیں حالانکہ ایسی ہیں مسافر. ایڈا سان گڈڑیاں کٹھیاں کرنے دی کیا لوڑ ہے. کدی سنیا ہے کفر قبر کفن دے وچ کوئی شے رکھ کے بندہ لے گیا ہے بلکہ شرع دا اصول ہے جس بندے دند لوائے انہاں سونے دے داد دے جدو دفن کرن لگو کاٹ لو دند دے تے کاٹ دیو اکھیڑ دیو چھاپ پائی استلا لو گھڑی لا لو کناج کوئی شے استلا لو. کیوں یہ چیزاں قبر حل نہیں جانیاں باہر رانیاں. یہ دا مطلب ہے دسن دا بھئی اسی جڑا کٹھا پہ کرنے آنا ایک دن اسا آکھنا ہے بھئی سارا کچھ پیچھا ہٹاؤ اے ہن میرے کسے کام نہیں رہا. لیکن اس ویلے اے ہٹایا نہیں جانا نفع نہیں ہونا ہٹان دا. صرف ساڈا نفس حضور معراج شریف تے گئے میرے آقا تو آپ نے ایک بڑھڑا ویکھیا ضعیف جدی گڈڑی بڑی بھاری ہے تو دے کڑو اٹھائی نہیں جاندی. او اپنی گڈڑی جڑی ہے او زمین تے رکھ دے ان چا کھول دے تے ویچ مال ہور رکھ دے.
مڑ بنتا ہے مڑ چین لگتا ہے ظاہر اگے نالوں بھاری ہو گئی ہے نہیں چیندی لیکن وہ مڑ کھول کے اور رکھتا ہے حضور فرماندے ہیں جبریل ہے بابا کون ہے جبریل امین نے عرض کی تھی یا رسول اللہ دنیا دار ہے جیڑا اس اگے جمع کر لیا ہے چیندا اندے تو وہ بھی نہیں لیکن اے دا دل نہیں مطمئن پیا ہوندا گڈڑی کھول کے اجے ہور ہی وچ پیا رکھدا ہے جی سمجھ آئی کوئی نہ گل اے دنیا دار لوگ نے دیندار لوگ کیسے سن اللہ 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 داتا صاحب رحمت اللہ علیہ کشف المعجوب وچ لکھ دے نے کہ حضرت عیسیٰ علیہ السلام کو سارا مال کل ٹوٹل متا صرف ایسی کہ ایک کنگی ایک پیالہ ٹوٹل مال ایسی ہونا کو ٹوٹل صرف ہاں یہ ایک دن لنگے جان تو نہ بیکھیا بھی ایک بندہ جڑا وہ ہاتھ نال وال سیدھے پیا کرتا ہے تو نہ کنگی کسی درویش نو دے چھڈی بھئی ہاتھ نال بھی کام ہو جاندا ہے میں ایک ہی کردا اگے گئے تے بیکھیا ایک بندہ ہاتھ نال پانی پیا پیوے بوک بنا کے تو نہ وہ پیالہ بھی اللہ دے رات دے چھڈیا بھئی یہ کام تے ہاتھ بھی کر لیندے نے دے واسطے مال دی کیڑی لوڑ ہے عزیزو اگر اللہ دنیا دا مال حلال طریقے نال دے تے غلط نہیں مت آکھو بھئی اس دی نفی کرنا مقصود ہے نفی کرنا مقصود نہیں نفی نہیں کر رہے حضرت یوسف علیہ السلام کو میں دستداری نا اللہ دے نبی سن تے اللہ نے انہوں نے مال بھی دیتا سی ملک بھی دیتا سی حکومت بھی دیتی ہے تے نبوت بھی دیتی ہے حضرت سلیمان علیہ السلام نو اللہ نے مال بھی دیتی ہے بادشاہت بھی دیتی ہے تے نبوت بھی دیتی ہے حضرت داؤد علیہ السلام نو اللہ نے مال بھی دیتا بادشاہت بھی دیتی ہے تے نبوت بھی عطا فرمائی ہے رسول اللہ نو اللہ نے فرمایا سونے دعائیں تو جیڑی شاید دلی قبول فرما لے ان شیطا نبیًا عبدن و ان شیطا نبیًا ملکن سونے دل کر دئی تے بادشاہی تے نبوت دومیں لے لے دل کر دئی سونے محبوبہ تے فقر بھی لے لے تے ناڑ میں نبوت بھی لے لے تو حضور نے فقر نو اور نبوت نو اختیار فرمایا حضور دا فقر اختیاری ہے کچھ بندیاں کو مال نہیں ہوندہ یہ انہاں دا اختیار نہیں ہوندہ اضطراری طور تے اللہ انہاں نے غریب بنایا ہوندہ حضور نے خود اپنے اختیار نال مال دی نفی کی تھی اور انج کی تھی کہ ایک رات حضور سرکار کو مال آیا تو آپ نے فرمایا بلال تقسیم کر ادھی رات ہوئی تھی حضور نے فرمایا بلال مال تقسیم کر دیتا ہے سونے سارا کر دیتا ہے فرمایا بلال جا کے ویکھ کچھ پے نہ ہون مینوں نیند نہیں آئی بلال گئے تو اس جگہ تے ویکھیا تو 2 روپے پیسہ سونے اے کی دے کونے چ رہ گئے آپ نے فرمایا بلال ونڈ ان 2 روپیاں دی وجہ تو میں محمد مصطفیٰ نو نیند نہیں آئی حضور سرکار اللہ والے ایسے محبوب رب دے بندے ہوندے سن ساڑی حرص و حوث ختم نہیں ہوندی درویشو جیڑے بندے آندے ہیں نا بس ساڑھے تو بغیر پینڈ چل دے نہیں دنیا ٹردی نہیں دنیا دا نظام ہی نہیں چلدا انہاں نال قبرستان بھرے پے نے جیڑے بندیاں دے کوڑو بندے کھنگ کے لنگ دے نائے ہوندے انہاں بندیاں نال قبرستان بھرے پین تے اتے بھامیں مجھی چکدیاں پئیاں کدی بولے ہی نہیں انج چپ کیتے زمین کھا گئی آسمان کیسے کیسے ہوئے نامور بے نشان کیسے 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 لوگ دنیا تو ٹر گئے جنہ دے نام تے رستم ہند لکھیا ہوندہ آج جو نظر ہی نہیں ہوندے زمین مٹی کھا گئی ایٹ دا اینڈ ہی دنیا درویشو یہ ساری رویدات تو بعد اصل گل یہ ہے میرے اللہ نے بڑے حسین انداز نال سن رمز سمجھائیے کیڑی فرمایا فدخلی فی عبادی او درویشو میرے بندیو میرے بندیاں وچ شامل ہو جاؤ میرے بندیاں وچ داخل ہو جاؤ سوکھیاں رہنا ہے نا تے جیڑے میرے بندے نو نہ دے نال ٹپ کر کے ٹر پو تسی کدی منڈی وچ ویکھیا ہے ٹوکری دے اوتے پھل چنگے ہوندے وچ بیڑے بھی ہوندے کانے کچے
ڈنگے پلے، لیکن وہ جدو انہاں دے نال رل جاندے انہاں دا بھی وہ مول پی جاندا ہے۔ اے اللہ پاک نے قرآن ہی سمجھایا ہے کہ بندے او فدخلی فی عبادی، میرے ہاں بندیاں وچ داخل ہو۔ اے جڑے اسی کسے درویش دے بیت ہونے ہاں یہ اس تو ہی ہونے ہاں بس تو ہونوں کچھ نہیں رہا، تھوڑا انہاں دے وچ داخل تا ہو جائے۔ یہ داخل ہے، یہ اور کوئی نہیں، ساڑھے اسی کو ولی بنا لاستے مرید تھوڑے ہی ہونے ہاں بس ہی ولی ہو جائیے۔ ادھے تے ٹردے کوئی نہیں، ادھے ٹرنا ہوئے تو انہاں کہ دسے ہمیں بینج ٹرنا چاہیے، ادھے اسی ٹردے کوئی نہیں، اسی داخل ہی ہونے ہاں بس چلو انہاں دے وچ داخل ہو جائیے، داخل ہونے والے تے بھی راضی ہوندا ہے۔ عزیزاں نے دی وقار اے او دعا ہے، سمجھ نیچے بیٹھ جائیے، ایتھے بیٹھ جا، اے او دعا ہے میرے عزیز جڑی اللہ دے پاک انبیاء نے منگی ہے۔ اللہ دے پاک نبی فرما دے ادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ اے میرے اللہ مینوں اپنے پیاریاں بندیاں دے داخل فرما، ادخلنی برحمتک فی عبادک الصالحین، اپنی رحمت خاص نال اپنے پیاریاں بندیاں جی شامل فرما۔ جناب حضرت یوسف علیہ السلام دعا مانگ دیا ہے، رب قد آتیتنی من الملک، اللہ سونیا تو میں نو ملک عطا فرمایا ہے، بادشاہت عطا فرمائی ہے، پتر عطا فرمائے نے، دھیاں عطا فرمائیاں نے، محبت کرنا لیاں بیویاں عطا فرمائیاں نے۔ اللہ سونیا علمتنی میں نو علم عطا فرمائی، حسن عطا فرمائی، دنیا دیاں ساریاں نعمت عطا فرمائیاں نی۔ ہن دعائے میں توفنی مسلموں وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ۔ یہ اللہ دے نبی دی دعا ہے حضرت یوسف دی، اتنا اللہ پاک نے سونے اڈے حضرت یوسف علیہ السلام کہ کتاباں میں چھے تفاسیر چھے اے سیر دیاں کتاباں چھے مرکوم میں کہ سونے اڈے سن بھائی جڑے تک لینا انہاں دی بھوک 3 مہینے لے جاندی ہے۔ اڈے سونے آئے حضرت یوسف، اڈے حسن والے آئے۔ مولا علی سرکار فرماندے ہیں کہ انسان دے چہرے دا حسن بھی اللہ دی عطا ہے اور عمدہ عطا ہے۔ تو اللہ نے جدو حسن ونڈیا ہے نا تو ادھا حسن کلیاں حضرت یوسف نو دیتا ہے تے ادھا پوری انسانیت ونڈیا ہے۔ اڈے سونے حضرت یوسف ہے۔ رات دے وقت اگر آپ دے چہرے تو پردہ ہٹیا ہویا تے رات دے ہریرے وچ بھی روشنی ہوندی آئی۔ اتنے حسن والے حضرت یوسف علیہ السلام کہ اگر کوئی انہاں لو تکیا تے ہوش نہیں راندی وہ پھل کٹنا ہے کہ ہاتھ کٹنا ہے۔ اتنے حسین ہے لیکن دعا کی منگی نے، اے سارا کچھ جدو مل گیا یا آخر تے دعا کی منگی نے، توفنی مسلمن، اللہ سونیا جدو فوت ہوا تے ایمان تے موت دی۔ انبیاء علیہ السلام دے موت ایمان تے یقینی ہوندی ہے، انہاں کو گناہ ہوندے ہی نہیں، وہ معصوم عن الخطا ہوندے، لیکن دعا ساڈے سکھان آستے کہ اخیر جدی چنگی ہوئے بندہ وہی چنگا رہندا ہے۔ اللہ دے پاک نبی دی دعا کیا ہے؟ جناب یوسف فرماندن توفنی مسلموں وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ۔ اے میرے اللہ مینو اپنے نیک بندیاں میں شامل فرما، نیک بندیاں نال لاحق فرما، لاحق فرما، الحقنی مجھے لاحق فرما، ملا دے مجھے اپنے نیک بندوں سے۔ رب دیاں نیک بندیاں نال مل جانا اے وی او وڈی عظیم نعمت ہے جڑی نبیاں طلب فرمائی۔ آپ نو اس گل دی سمجھ نہیں آئی کہ کدھا لطیف جملہ ہے کہ اللہ دے نبی کی فرما رہے ہیں؟ الحقنی بالصالحین، اپنے محبوباں تے صالحین بندیاں نال مینوں ملا۔
ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਕਿ ਰੱਬ ਦਿਆਂ महबूबां नाल मिल जाना, रब दियां महबूबां नाल मिल जाना, उन्हां नाल ताल्लुक कायम हो जाना। ओ भले लोगो सुनो, किसी पिंड विच बारिश नहीं होती, पिंड वालियां आख्या बाहर निकलो दुआ करिए, बाहर निकले दुआ की थी, इलाही बारिश अता फरमा, बारिश ना हुई। एक बंदे आख्या जी आखो तो मैं दुआ करना बारिश होवे दी, उन्हें आख्या कर। उस दुआ मंगी तो क्या अंदाज है उदा, अल्लाह सोनिया मेरिया अखां दे वसीले बारिश दे, मेरिया अखां दे बदले नाल इहदे वसीले नाल बारिश दे, मींह वसन लग पिया। बंदे आख्या यार तेरिया अखां च राज की है? उन्हें आख्या कोई राज नहीं, इन अखां नाल मैं एक बारी हजरत बायजीद बिस्तामी दी जियारत फकत कीती है। हाय हाय, जिन्ना अखां ने अल्लाह दे वली नूं तकिया होवे उन्हां दा रुतबा ते अल्लाह दी बारगाह च मकाम होंदा है, सिर्फ तकिया है। बल्कि हदीस शरीफ ते इत्थों तक भी आउंदा है, तुसी यकीनन बड़ी मारूफ हदीस है कि एक बंदा सी, ये बुखारी हदीस है, हजूर खुद बयान फरमांदे उसने 99 कतल किया, जुर्म ते बड़े वड्डे कीते, थोड़े गुनाह तो नहीं 99 बंदा मार छड़ना। उस किसे तो पूछा यार मैं 99 बंदा कतल कर बैठा, कोई मेरी बख्शिश दी भी वाह है? बुखारी चदी से उस बंदे आख्या भी नहीं ये तेरी कोई वाह नहीं, नेक बंदे ने कतल करना पूरी इंसानियत का कतल है, तेरी तो वाह ही कोई। उस वेले उस बंदे ने गुस्सा चढ़िया, उसने भी कतल कर दिया, 100 कतल हो गया। लेकिन दिल विच मुड़ भी ख्याल आवे कि इंज हो नहीं सकता, भावे मैं 100 कीता है मेरा रब माफी नहीं देंदा। मुड़ किसे तुझे पूछया मैं यार मैं 100 बंदा कतल कीता है ते मेरे दिल विच ख्वाहिश है कि मैं तौबा करा, मेरी तौबा हो सकती है? वो साडे बंदियां दे किहड़े गुनाह ने जे बंदा तौबा दा ज़हन बना ले ते इत्थे गल है। किसे दुर्वेश को टकरिया मशवरा भी शाला किसे चंगे को लवीए, किसे अल्लाह वाले नु मिलिया, मिल के कहंदा यार सहवारी में तौबा बन्नी ते मैं आबे इतबारा तेरे फजली करम दिया साया मुड़िया सारा रखण वाला। यार मैं 100 बंदा कतल कर दिता है, कोई मेरी बख्शिश दा वसीला, कोई तौबा दा जरिया हो सकता है? दसण वाला बंदा सियाणा सी, उन्हें आख्या बेलिया मैं तेनू दसना वा, अगर तौबा करना चाहना है रब नू राजी करना ही ते किसे रब वाले नू मिल ले, मौला नू राजी करनी ते किसे मौला वाले नू मिल ले। राते राते हर कोई आखे ते मैं भी आखा राते बिन मुर्शदी तेनू राह नहीं मिलेना, ते रुल मरसे विचरा दे। क्या हाँ यार किसी अल्लाह वाले मिल, उस आख्या भाई मैंने ते अल्लाह वालियां दा पता कोई नहीं, उम्र एवं लगा छड़िए कित्थे होंदे नहीं। उस फिर अगू दसिया ये हदीस शरीफ कि फलां बस्ती है पिंड है उत्थे अल्लाह वाले रहिंदे, फलाने पिंड अल्लाह वाले रहिंदे ने, भाई गोलड़ा शरीफ अल्लाह वाले रहिंदे ने, पाकपतन शरीफ अल्लाह वाले रहिंदे ने, जा उत्थे टुर जा ते तेरा काम हो जाएगा। अल्लाह अकबर। ओ जी बस्ती का नाम हदीस शरीफ च नहीं लिखा, बस इतना लिखा है भाई वो अल्लाह वालियां दी बस्ती, उत्थे चला जा। बंदा चल पिया, उसने घरों तैयारी करके रुख कर लिया उस बस्ती वाली कि मैं फुला अल्लाह वालियां दे पिंड जाना है।
اللہ والیاں دے پنڈ جان دی نیت کرنا بھی ثواب ہے. سمجھ آئی کہ نا؟ اللہ والیاں دے پنڈ جان دی نیت کرنا بھی یہ بھی ثواب ہے. میں فلانے اللہ والے دے پنڈ چلا. کو اللہ والے بھی اللہ نے پیارے ایڈے ہی ہوندے نے، انہاں دیاں پنڈ نوں بھی اللہ پاک اے عظمت عطا فرما چھڑدا ہے. عزیزاں گرامی قدرو بندہ چل پیا، تھوڑا جہا ٹریا، موت دی گھڑی آ گئی. تھوڑا جہا سفر کیتا تے موت دا وقت آ گیا. موت دے وقت دا تانوں پتہ ہے، پتہ کوئی نہیں کس ویلے آ گیا، یہ کوئی پتہ نہیں. اذا جاء اجلہم لا یستاخرون ساعتا ولا یستقدمون. جدو موت آنا ہے نا تے وہ کوئی نہیں ویکھنا اس بھئی اے کوئی تھوڑا جہا دا کام رہندا ہے تے کر لے، نہیں. وہ پھر جتھے ہوئے گا اتھے ہی سارے کام چھڑ کے تے وہ بندے ٹر جانا ہے کہ چل بھئی نکلنا پائے گا. کوئی بندہ یہ نہیں کہہ سکتا کہ میرا ٹائم نہیں، میں اجے فارغ نہیں، میں ویلا نہیں، میں تھوڑے جی کام کر لین دیو نا. جدو انہیں آ جانا ہے پھر جانا ہے. موت آ گئی. جس وقت بندہ مرد ہے، میں تو ابتدا وچ عرض کیتی ہے کہ او دی موت دا فرشتہ ملک الموت جدو آندے نا تے کلے نہیں آندے. چنگا ہوئے تے جنت والے فرشتے انہاں دے نال ہوندے نے، بس اینوں لے جانا ہے اودے. تے جے برا ہوئے تے جہنم والے فرشتے آندے نے، بس لے جانا ہے اودے. جدو وہ بندہ مریا نا تے فرشتے دونوں پاسوں آ گئے، دونوں پاسوں فرشتے آ گئے اور وہ دی موت دے مقام تے آ کے آپس سے جھگڑا کرن لگ. حضور فرماتے ہیں فاختصمت ملائکۃ الرحمت و ملائکۃ العذاب. جہنم دے اور جنت دے فرشتے، جنت عذاب والے اور رحمت والے فرشتے مخاصمت کرن لگ پے، جھگڑا کرن لگ پے. دوزخ والے کیا بھی اساں لے جانا ہے، 100 بندہ قتل کیتا ہے، پکا جہنمی ہے. جنت والے آکھیا بھی 100 ہی کیتا، اس پر ویکھو نا ٹریا کی دے جاندا ہے. اے نہیں جہنمی، اے جنتی ہے. جدوں انہاں دا جھگڑا ہویا تے فرشتے کہا بھی تسی آپس وچ اسی نہ لڑیے. رب سونے تو پوچھ لینے میرے مالک بندہ کیڑے پاسے لے جانا. عزیزاں دی وقار میرے اللہ فرمائے فرشتوں زمین دی پمائش کر لو، جے ولی دے نیڑے ہووے تے پھر جنت والے لے جاؤ، جے ولیاں دی بستی تو دور ہووے مڑ دوزخ والے لے جایا جے. ہاں ولیاں دے پنڈ دے جے نیڑے تے جنت والے لے جاؤ، ولیاں دے پنڈ تو جے دور ہے، یعنی جے سفر زیادہ کر گیا نا پھر جنت والے لے جاؤ، تے جے تھوڑا کیتا پھر دوزخ والے لے جاؤ. میں عرض گزار ہاں بگے بھئی اسی زمین دی پمائش ویکھ کے پتہ کرنے ہاں کیڑے پاس سے زیادہ ہے. تو جس رب نے فیصلہ کیتا ہے میرے اللہ نے پتہ نہیں اس کیڑے پاس سے زیادہ سفر کر لیا، اللہ نے پتہ ہے. مڑ بھی فرمایا کرو پمائش، فرشتوں پمائش کرو. اے اللہ دا عدل ہے، اے اللہ دا عدل ہے. پمائش کرو، جڑے پاس باڑی ہوئے ادھے لے جائے جے دوجے پاسے والے. اے عدل ہے. سمجھ آ گئی صورت مسئلہ دی؟ یعنی اے پنڈے اے دا گھر ہے، اتھو ٹر پیا ہے، راج موت آ گئی ہے، جے تے ہو گیا ہے اس ولیاں دے پنڈ نو نیڑے مڑ جنت والے لے جاؤ، تے جے اپنے پنڈ نو نیڑے تے پھر دوزخ والے لے جاؤ. اے فیصلہ ہے، اے عدل ہے. عزیزاں دی وقار اللہ تعالیٰ نے فرشتیاں نو فرمایا زمین دی پمائش کرو. جدو فرشتیاں نے زمین دی پمائش کی تھی اجے بندہ ولیاں دے پنڈ تو دور نکل دا پیا ہے. یعنی میرٹ دا فیصلہ یہ بنیا ہے کہ وہ بندہ اجے ولیاں دے پنڈ تو دور ہے. فرشتے دے اتے آ گئے ایدو بھی تے ایدو بھی. اللہ اکبر. میرے اللہ نے فرمایا عدل تے یہ کہ زمین ماپ لو، عدل دا تقاضا اے وے پر فضل دا تقاضا ہو رے. اللہ فرمایا اے میرے ولیاں دی بستی اپنی جگہ چھوڑ کے جویں گناہگار تیرے وال ٹریا ہے ہن تیری واری ہے تو گناہگار وال ٹر پے. پورا پنڈ رب سونے دی قدرت نال ٹر پیا
اور اس گناہگار دے اینا نیڑے ہویا کہ جیڑی پمیش دا میرٹ آ او دے مطابق بھی بندہ ہون جنتی ہو گیا ہے۔ ایتھے حضور میاں صاحب بولے نے یا فرماندے نے عدل کریں تے جے کریں عدل تو تے انج وچوں ترکڑی تو لیں میرے مالک عدل کریں تے تھر تھرے کمبنی تے اچیاں شانہ والے فضل کریں تے بخشے جاور میں ورگے مکالے۔ اے عزیزو اے ساتھیو بھئی ذرا اے ساتھیو اور عزیزو اللہ والیاں دے صرف نال ہو جانا یہ بھی کمال ہے، یہ بھی کمال ہے کہ بندہ رب والیاں دے نال ہو جائے۔ اے اللہ دے نبی کہہ گئے توفنی مسلمم والحقنی بالصالحین۔ حضرت یوسف علیہ السلام نے دعا مانگی، مفسرین لکھ دیں حضرت یوسف علیہ السلام فوت ہو گئے، وصال ہو گیا انہوں نے، پنڈ والے نے انہوں نے دفن کیتا، بستی والے نے، مصر والے نے، مصر دے وچ دریائے نیل وہ دے ایک کنارے تے دفن کیتے انہیں، تے جدو اللہ دے پیارے دفن ہوئے تے اس پاس سے فصل بڑی چنگی ہوئی، اللہ والے دی برکت ہے، فصل بڑی ودیا ہوئی۔ کثیر مفسرین نے اس نے لکھا ہے سورہ یوسف دی تفسیر میں، بالکل اینڈ تے یہ آخری کلمات طیبات نے سورہ یوسف دی تفسیر، بڑی فصل ہوئی۔ وہ جڑے بندے سن انہاں دوجے پاسے آنے انہاں کہا بھئی اس پاسے بڑی فصل ہوئی کی کر لے بھئی، انہاں کہا بھئی اگے ساڑی بھی انجی ہوندی پر جدو دے عرب دے پیارے دفن ہوئے ادو دی ساڑی فصل چنگی ہوندی۔ وہ بندے دوجی پارٹی آلے آئے تھے انہاں راتوں رات آپ دا قبر مبارک کھولی تو بچو صندوق کٹ لیا، وہ صندوق کٹ کے تھے لے گئے انہاں جا کے دوجے پاس سے دفن چکی، اگلی 6 مہینے تو ادھے بڑی ہوئی۔ وہ ادھے لیا آنکھیا بھی یار ایس باری ادھے بڑی ہوئی، انہاں ایک بندہ بیچ گلیا پتا کر جا کے بس توڑی ایس باری فصل بڑی ہوئی۔ وہ گئے تو بیچ کوئی بندے کچھے آئے انہاں آنکھیا بھی وہ جڑی وجہ تو توڑے آل ہوندی آئی نا وہ وجہ ہونا ہی دے، وہ بندے تیار ہوئے بچلیے قبر کھولیے تو ادھے لیا بھی، وہ جس لئے راتی تیار ہوئے تو پھر وہ بندے بیچ کوئی سیانے آئے انہاں کہ انج نہ کرو اللہ دے نبی دا قبر شریف ہے انہاں دا صندوق مبارک ہے تو تسی پریشان ہو سو، ایک گناہ ہے انج نہ کریے، متفقہ فیصلہ کرو، انہاں کہا بڑی متفقہ ہے بدریا ویچ دفن کرو، پانی اتو لگے تو اڈیاں فصلان بھی لگدا رہے تو ساڑیاں بھی ادھے بھی برکت پی جائے تو ادھے بھی جائے۔ انہاں پھر دریائے نیل دے درمیان قبر کھود کے پتھر دیاں سیلاں نال تو حضرت یوسف علیہ السلام دا تابوت شریف ہوتے رکھ چھڑے، اتو بند کر چھڑے پانی چل دا رہے۔ اس گل نو پھر صدیاں لنگ گئیاں جدوں حضرت موسیٰ علیہ السلام دا دور آیا تو آپ بنی اسرائیل نو لے کے نکلن لگے تو انہاں راتی راہ نہ لبے، کیونکہ انہاں دعا کیتی آئی وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ میں بھی نیکاں نال رلائیں، تو اتھے کلے آئے دریا وچ تے کلے آئے نا تے دعا منگی آئی بات موت تو بعد میں نیکاں دی سنگت دیں، اتھے کلے آئے دعائیں منگی آئی۔ تو یہ مطلب ہے رب دیاں پیاریاں دی دعا بھی بعد اوقات بڑی لیٹ قبول ہوندی ہو جو ہوندی ہے، وہ صدیاں لنگ گئیاں حضرت یوسف تو بعد پھر حضرت موسیٰ پاک دا دور آیا، وہ راتی جس لئے بنی اسرائیل نکلن لگے تو انہوں نے راہ ہی نہ دیسی، تو راہ نہ دیستے تھے انہاں آکھیا بھئی کوئی گل لے جس تو سن راہ نہیں دیس دا پیا، تو انہوں نے کہا یہ مڑ اللہ دے نبی ہو سونے آؤ پوچھو، اللہ دے نبی فرمایا پوچھے آئے تو اڈے نال اللہ دے نبی دا وعدہ آبا جدو مصر چھڑن لگو کلیاں نہ جاوے آئے مینوی لئی جاوے آئے وعدہ آئے انہوں نے کہا جی وڈ کے دس دیتے آئے بھائی انجا کھیان نے، تو انہوں نے فرمایا جی آکھیان نے تو مڑ لے چلو، انہوں نے کہا جی وڈ کے ہی نہیں پتا سان تے پتا کوئی نہیں با انہوں دا مزار کی تھے، پتا ہوں دا تے مڑتے سی لے چلی دا انسان پتا کوئی نہیں۔ آپ نے فرمایا بھائی اتنا 12 قبیلے ہو کسے ان کو پتا ہوئے، ایک بڑھڑی مائی بڑی پرانی سن دی سن دی وہ سکھیا جی میں پتا ہے،
حضرت یوسف دا مزار کتنے؟ میری دادی مینوں اوتھے لے جاندی ہے. جی گل دی سمجھ لو تو گل دی سمجھ لو. میں میری دادی مینوں لے جاندی ہے تے مینوں تھاں دا پتہ ہے جتھے اللہ دے پیارے دا مزار ہے. آکھو تے میں لے چلنی ہے. انہاں فرمایا 10 مڑ مائی تو جویں جتھے مزار ہے اوتھے تینوں لے چل سانو. اس آکھیا انج نہیں دسدی، کسے شرط نال دسنی ہے. آپ نے فرمایا کی شرطی؟ اس آکھیا سونیا ایک تا دعا منگو با اللہ تعالیٰ میں مڑ جوانی دے وے بڑھڑی ہو گئی ہیں، تے دوجی دعائے منگو با جتھے تساں رانا ہے میں اوتھے جنت وچ رانا ہے. واہ مائی میں تیرے منگن تو صدقے جاواں کئی شے تے منگی سے نا. اے حضور فرمایا سی اپنے صحابہ نے. ایک بندے آ گیا کہ سونیا مینوں اٹھ دیو. حضور نے فرمایا بتواڈے نالوں تو بنی اسرائیل دی بڑھڑی چنگی آئی. وہ تے ٹر گئے تے حضرت عمر پوچھیا بے سونیا وہ بڑھڑی کی منگدی آئی؟ حضور فرمایا بہت نے تو نبی پاک پوچھیا کی منگنی تو اس آکھیا جوانی بھی چاہیے دیئے تے جنت بھی تواڈے نال لینی ہے. آپ نے فرمایا تو نبیاں نال رہنا ہے. اس آکھیا تے میں تے نبیاں نال ہی رہنا ہے. تو اللہ دے نبی نو اللہ فرمایا سونیا تسی ہاں کر چھڈو نبیاں نال ہی تھاں دے چھڈاں گے. جو دل جو ہے مائی دا نبیاں نال ہی تھاں دیاں گے. تے جان دیئے میں جوان ہونا ہے تے بھی مان لو تو ہاں کرنی ہے سموڑ جوانی دے چھڑنی. اللہ والے آگے کیڑی بھائی میاں گل ہوندی ہے دعا منگن تے اللہ پاک کایا پلٹ چھڑ دے. عزیزاں گرامی قدر حضرت یوسف صدیاں بعد جدوں آپ دا تابوت کڈیا گیا، صدیاں بیت گئیاں آئیاں، تابوت کھولیا اجے بھی چہرے دا حسن ایڈا نور والا رات دے ہنیرے وچ روشنی انی ہوئی بنی اسرائیل نو راہ لب گیا. ایڈا حسن اجے بھی اللہ دے نبی دے چہرے تے آ. صدیاں لنگ گئی آئیں جدو وہ پتھر دا تابوت کھولیا تے آپ دے چہرے دے حسن نال بنی اسرائیل نو راہ دس پیا. اجی میں اسی لیٹ باڑ لیا نا انہوں آگے آگے حضرت یوسف نو اٹھا لیا پچھے پچھے راہ ویندے گئے تے ٹر دے گئے تے آپ نو لیا کے تے بیت المقدس وچ دوبارہ دفن کیتا گیا حضرت یوسف علیہ السلام. کیوں؟ کیونکہ آپ نے دعا منگی ہے توفنی مسلما و الحقنی بالصالحین. میرا مالکہ مینوں نیکاں نال مینوں لاحق کری، نیکاں نال مینوں ملائیں جتھے کو تیرے پیارے ہون. اے اللہ والیاں دا نا اپنا ایک منڈ ہوندی ہے. اگر آپ ملتان جاؤ نا یہ وچ بھی بڑا فرق ہوندہ ہے مزار بندے دی کتھے. ملتان آپ جاؤ تے ملتان دے جڑے آخری نواب آئے نا جڑے سکھاں نال انگریزاں نال سکھاں نال لڑدیاں شہید ہوئے، انہاں مرن لگیاں وصیت کیتی سی کہ جڑی میری مزار ہے وہ میرے مرشد دے مزار دے بوئے اگے بنایا ہے. حضرت شاہ بہاول حق زکریہ ملتانی آپ دے روضے تے جاؤ، شاہ رکن عالم نوری دے روضے تے جاؤ، دروازے دے باہر تو انہوں دی مزار نظر آوے گی. میں خود بیک کے آئے ملتان شریف. لیکن مڑو مزار ہے لیکن سارے بندیاں نے پتہ نہیں نا بھئی یہ مزار بوئے اگے کیوں ہے. یاد ہے رمز کی وہ رمز تے انہوں پتہ ہونی ہے جیسے اس چیز نو سمجھے. یہ باقاعدہ کتب وچ انہاں دی وصیت لکھی ہے کہ جدوں میں مرا تے میری مزار مرشد مزار دے بوئے اگے بنایا جی. تو نواب صاحب وجہ کیے فرمایا میں چاہنا کہ جیڑا بندہ بھی مرشد دی مزار جائے وہ ایک باری میرے سینے تے قدم رکھ کے اندر جائے. ایسے لوگ سن انہوں نے پتا پہ جی رب دیاں محبوبان دیاں قدماں چ بھی دفن ہو جائیے تے اللہ پاک اس وجہ تو ہی راضی ہو جانا ہے پہ گماڑ کی نہ دے. اور یہ حضور سرکار دی حدیث موجود ہے مشکات اور کتب ادفنوا موتاکم واستقوا من صالحین. حضور فرمانے نا اپنی میتاں نو نیکاں دے نال دفن کریا کرو. کو نیکاں دے گماڑ بندہ دفن ہو جائے جی میں ایتھے گماڑ دا فائدہ ہوندہ ہے میں اتھے بھی فائدہ ہوندہ ہے. اے مصلحت تو خالی نہیں گماڑ قبر وچ بھی چنگا ہوئے تو دا نفع ہوندہ ہے. سو دوستو اور عزیزو
दुनिया ते भी बंदे नूं चाहीदा कि वो ये कोशिश करे कि नेकां दे नाल मिल जाए, नेकां दी सोहबत विच कुछ घड़ियां गुजारे, कुछ वक्त गुजारे और किसे नेक दा दामन थाम के रखे। अजीज़म एहसानुल्लाह दे जेड़े बुजुर्ग सन, उन्हां दा साडे बुजुर्गां नाल भी बड़ा ताल्लुक सी और साडे नाल भी बड़ा गहरा ताल्लुक सी। फिर गवाही होंदी है, इस तू देने आ ताकि फरिश्ते इस नूं नोट कर लैण। साडे नाल भी उहदा बड़ा ताल्लुक सी। मैं उस वक्त पिंड ही हुंदा सां, तो असीं घरों निकलना ते मस्जिद जाना या मस्जिद तो वापस आउणा ते जांदी आउंदी वारी उहदे कोल एक वारी जरूर बैठक हो जांदी सी और वो हमेशा बाअदब रहिंदा सी। बड़े सादात नाल अदब दा ताल्लुक सी उसका, और सादात नाल अदब और मुहब्बत उसने हमेशा रखी है। ये ऐसे आमाल ने जिन्हां दी वजह तो उम्मीद वास्ते कि अल्लाह पाक उहदी कबर ते करोड़ां रहमतां नाज़िल फरमाए। अच्छा आदमी सी, नेक आदमी सी और नमाजी आदमी सी, बारिश सी, सुन्नत रसूल नू कायम करने वाला सी। अल्लाह करीम उस दे नेक आमाल दे बदले विच उहदी कबर ते अपनियां रहमतां नाज़िल फरमाए। सो दोस्तों, अगर उहदे कोल माल सी या दौलत सी तो उहदा ते हुण उहनूं कोई नहीं नफा, उहदी जिक्र भी कोई नहीं तो उहदी गवाही भी कोई नहीं। जिहड़े उन्हें चंगे काम कीते उन्हां दा जिक्र भी करते पे हां ते गवाही भी देंदे पे हां। सो जदों अपनी नामा अमाल नूं वेखो तो कुछ ऐसे काम विच जरूर वेखो कि हैं बई जिन्हां दी वजह तो सानूं भी पिछे बंदे आखण बा बंदा चंगा हा। कोई ऐसा कोई विच साडे भी है बई असीं मर गए ते आखण बा चंगा। जायजा ले लो, जायजा ले लो, जायजा पिंड दा ले लो। बड़े बड़े बंदे मर गए ने, इत्थों किन्ना बंदे याद करते हैं। कौन लोग ने जिन्हों के बारे लोग अच्छी गवाही देंगे, फलाना बंदा यार काम चंगा करता, तो मरे तो हज़ारां लखां पे, लखां बंदे साडे पिंड विचों मर गए ने। मैनूं तो सारियां दे नाम भी कोई नहीं आउंदे ते तुहानूं भी कोई नहीं आउंदे। तो ये फर्क तो है ना बई, चंगियां दी अच्छाई याद रह जाती है। अगर मैं तो आखा भी इत्थे हाजी गुलाम मोहम्मद साहब रहिंदे सन तो तुहाडे चों 10 बंदियां गिण लेना भी हाँ जी रहिंदे आ ते ए उन्हां दीयां अच्छाइयां भी आईयां जी। समझ आ गई है कोई ना गल? सो असी भी ये वेखिए वजे असी मर जाइए ते कोई साडे नामा अमाल विच भी इहो जिहा काम है। मसलन फतेह शेर सी, राह फतेह शेर, अगर किसी बंदे ने पूछिए तो ना दसना है बई हूँ भावें को 10 बंदे गाली भी कढ़ लेना, मुड़ भी किसी की लड़ाई किसी की सुलह आ जाता बई यार आ काम चंगा है तो ये कर लो, ना को लेना ना देना, लेकिन आंदा भी चलो यार को अच्छा काम कर लो। तो जे बंदे मर जान तो बंदे ये आखन बा चलो चंगा होया जान छुट्टी है, जनाजे विच ही पे आखन बई इहदे तो बड़ी जान छुट्टी है, इस बड़ा औखियां कीता है। तो ऐसी जिंदगी का की फायदा है? अपने नामा अमाल ऐसियां गंदगियां ना लेके मरिया है, बंदे आखन चंगा होया मर गया है, जान छुट्टी, बंदियां नूं तंग करदा। बेलियो और साथियों, आप भी बचो ते अपनी औलाद नूं भी समझाया करो, लोगों तंग ना करया करो। जेड़े नौजवान बच्चे तुहाडे सारियां कोल औलाद है ते नौजवान है, कोई उन्होंने समझाया करो। असी बाहर जाने तो बंदे आंदे ने तुहाडा पिंड ते विजवा शरीफ आ, तो काम उन्हां दा एक नहीं शरीफां वाला। तुम जे शरीफ हो ही गए हो तो कोई काम भी बंदे दे पुत्रां वाले करने चाहिए। थाने सारियां तो बालियां रिपोर्टां साड़ियां हुंदियां ने, अदालतां सारियां तो ज्यादा असी जाने आ, तो मुड़ सारे जिले तो शरीफ भी असी हैं। ये अजीब तजाद नहीं जी। सब तो ज्यादा केस साडे जाते हैं थाने, हालांकि थाना सिर्फ साडे पिंड ते नहीं, होर भी बड़े पिंड ने, बाकी सारिया पिंडा के केस एक पासे ने ते साडा रिकॉर्ड कलियां दा एक पासे। तो मैनू अगले दिन एक बंदा पियांदा बई शाह जी मुड़ ये तुसी हिदायत सारिया आसे पासे भी पिंडा देंदे बदे हो ते ना अपने कोई ना आउंदी। मैं आख्या जी दीवे दे हेठ हनेरा हुंदा है, ये अजे हनेरे च ने। सुनिया ना मैं चिराग थले अंधेरा हुंदा है, मैं कहा हनेरे च ने। तो भाईओ अर्जी दो, अपनी औलाद नूं कंट्रोल करना तुहाडे ते फर्ज है।
اپنے بچیاں نوں سمجھاؤ تے بچیاں بھی آنا پتر اپنے گھراں وچ رہیا کرو تے اپنے گھر رہ کے اپنے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنو اپنے ماں باپ نو نہ ستاؤ اوکھے ہو یہ وقت تواڈے تے بھی کل نوں آنا ہے کوئی باپ بھی یہ نہیں چاہتا کہ وہ پتر برا ہو کوئی باپ یہ نہیں چاہتا کوئی ماں یہ نہیں چاہتی برا ہوئے یہ نہیں چاہتے بس ماحول معاشرہ حالات و واقعات ایسے بن دیں کہ وہ اپنے ماں باپ واسطے بدنامی دا باعث اور سبب بن جاندے اونجتے اللہ پاک تے قرآن پاک اولاد نو اکھاں دی ٹھنڈک آکھے اللہ نے قرآن فرمایا ربنا حب لنا من ازواجنا ومن ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما میرے مالک ساڑیاں بیویاں تے ساڑیاں پتراں نو ساڑیاں اکھاں دی ٹھنڈک بنا تی ہوندی تے اکھاں دی ٹھنڈک ہے لیکن تجھے سینہ ساڑے تے مڑ اولاد تے نہ ہوئی اپنے بچیاں نو تربیت دیا کرو با کے سمجھایا کرو پترا کام کریا کرو تے نہ کریا کرو تے پتران بھی آنا بڑے بڑے ہو گئے ہو تے لوگاں نہ ستایا کرو جس بھی بندے کسے مسلمان نو ستائنا ہے نا وہ دا بدلہ دنیا تے بھی دینا سے اگاں بھی دینا تو انسان بنو انسانہ آڑے کام کرو اے نہ ہوئے کہ رب دی پکڑے چاہ جاؤ ان بطش ربک لشدید رب دی پکڑ بڑی ڈاڈھی ہے اس تو بچنا چاہیے سارے بھائی کچھ ایسے عمل کر جاؤ کچھ ایسے عمل کر جائیے بنا جائیے ہون تواڈا جڑا پنڈ ہے ماشاءاللہ اس نو پوری دنیا وچ لوگ جان دے دنیا پوری جتھے مسلمان وس دے نا اتھے تواڈے پنڈ دا نام لوگ جان دے کہ کوئی وجوہ شریف بھی ہے کیا یورپ کیا گلف کیا ایشیا پاکستان دے چاروں صوبے پوری دنیا وچ تواڈا نام ہے دیکھو جب اپنے نام دی اون لاج رکھیا کرو وہ جو کام کرو جڑے ساڈے واسطے عزت دا باعث ہو ساڈے واسطے فخر دا باعث ہو تواڈے پنڈ بندے کتھوں کتھوں آوندے نے صرف بجے اسی وہ پنڈ ویکھن جانا ہے تے میں تو کتنے ہی بندے آئے آکھیا بھئی یہ تو ایتھے ایڈی وڈی شاندار مسجد بنان دی کی لوڑ آئی کسے مرکز تے روڈ تے بنا ہوا کسے تسی شہر اچ بنا ہوا بس یہ آکھیا بھئی میاں ساڈا پنڈ ہے تے اسی تے اپنے پنڈ وچ بنائیے بسانے پنڈ اپنا ہے تے پیارا لگدا ہے اپنا پنڈ پیارا لگدا ہے حب الوطن من الایمان محبت وطن دی یہ بھی ایمان ہے تو سنتے اپنا پنڈ بڑا پیارا لگدا ہے تے دام تو تسی بھی ویکھیا کرو کدی رسے دی چوری کدی تسی دانے کسے دے چوری کر لیندے ہو کدی تسی کوئی کام کر دیندے ہو کدی کوئی کام کرو بھائی آئے کیڑے کام نو لگے ہو ایسا نہ کرو جن کوئی کسی قسم دی پرابلم ہوئے ہو سان دسیا کرو آکے بھجی مسئلہ ہے ساڈا حل کرو ایسی وہ دا حل کران گے اے کام چھوڑ دے ہو یہ کام سان نہیں زیب دیندے بندے نے اپنی شان دے مطابق کام کرنے چاہیے ساتھیوں اور عزیزوں دعا کرو اللہ تعالیٰ اس مرنے والے ساڑے عزیز نو جنت الفردوس نصیب فرمائے سارے ایک مرتبہ لامہ شریف 3 مرتبہ کل شریف پڑھو پھر دعا پڑھیے اے بھی دعا کیتا کرو اللہ سننے ورگے پتر دے وے جڑے ابے نجے بھی یاد تے رکھ دینا نہیں دے تھے بڑے بڑے کام دے ابے ٹور گئے تو پیچھو کدی انہاں گھر بھی ختم نہیں پڑیا اب بندیاں دے بڑے بڑے کام دے ابے آئے ٹور گئے تو کوئی نہیں ہوان دے بکو درود فاتحہ پڑھوان دے چلو مر گئے تو ٹھیک ہے انہاں سی اپنا کرنا ہے انہاں اپنا کر کے ٹور گئے یہ بھی کوئی مقدرہ والا ہوندا ہے جنہاں دی اولاد بھی دعا کر دی ہوئے